رحمت دا مینہ پا خدایا، باغ سکا کر ہریا، بوٹا آس امید میری دا کر دے میوے بھریا۔ بوٹا آس امید میری دا کر دے میوے بھریا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اور پنجابی وسیب تے ولاگنگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ تے جناب، اک نویں ولاگنگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ صبح دے غالباً 6 the time ہے اور سورج وی نکلن والا ہے اور میں اپنے سکول وچ پہنچ چکا۔ مسجد توں نماز پڑھ کے فوری طور تے میں آنا ہوندا ہے اپنے سکول دی طرف، تاکہ اتھے پرسکون ماحول ہوندا ہے۔ اور ایہدے سکول دے جیہڑے اندر ایہدے لائے ہوئے نیں، بوٹے وغیرہ لائے ہوئے نیں، درخت لگے ہوئے نیں، اوہ جناب بڑا خوبصورت نظارہ دیندے نیں۔ اور مینوں صبح صبح سکول آن دا غالباً 6 سال توں میں ایہہ عمل میرا جاری ہے کہ صبح نماز پڑھن توں بعد جناب میں اپنے سکول دی طرف آنا ہوندا ہے۔ تے جناب محترم، اج دے ولاگ دا آغاز اللہ دے بابرکت نام توں ہو گیا، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ تے اج دی جیہڑی ہے ولاگ، ایہدے اندر خاص گفتگو ہونی ہے۔ اسی خاص گفتگو کی کرنی ہے؟ نامہ اعمال دے بارے چ کرنی ہے۔ اکثر علماء کرام دے کولوں وی تسی سنیا ہونا ہے اور پکی تے ٹھکی ایہہ گل ہے کہ انسان دے جیہڑے دوویں کندھے نیں، ایہدے اتے کراماً کاتبین بیٹھے نیں، جیہڑے کہ ساڈے نامہ اعمال نوں لکھ رہے نیں۔ کچھ یوٹیوبر یا جیہڑے کچھ لوگ ویڈیو بناندے نیں، جیہڑے نیٹ نال منسلک لوگ نیں، اوہ اپنے نامہ اعمال خود وی لکھ رہے نیں۔ جناب، اوہ اس طریقے لکھ رہے نیں کہ جیہڑی تسی ویڈیو اپلوڈ کردے ہو، جیہڑی تسی ویڈیو بناندے ہو، اوہدے اندر کی کنٹینٹ پیندے ہو، اوہدے اندر تسی کی کر رہے ہو، ایہہ تہاڈے جیہڑے نامہ اعمال نیں، ایہہ جناب آدمیاں دے سامنے نیں۔ اور کوشش کرو کہ تسی ویڈیو اس طریقے دی بناؤ، تاکہ ویکھن والا بندہ تہانوں ویکھ کے تہاڈے کول کوئی اوہنوں سکھن نوں ملے۔ اچھا جناب، جیہڑا تہاڈا اعمال ہے، جیہڑے تہاڈا ایہہ کاروبار جیہڑا تسی کر رہے ہو، ویڈیو بنا رہے ہو، ایہہ وی تہاڈے نامہ اعمال لکھے جا رہے نیں ویڈیو دی شکل وچ۔ تے کل قیامت والے دن ایہہ تہاڈے سامنے وی کر دتے جاسن۔ تے کوشش کرو کہ اس طریقے the content ہووے کہ لوگاں نوں، عوام نوں کچھ سکھن واسطے ملے، نہ کہ تسی اپنا اک الو سدھا رکھو کہ ویڈیو بنا دتی تے یوٹیوب توں پیسہ کما لیا تے بس۔ اس طریقے نہیں۔ جیہڑا ہے نا جی، دو قسم دے لوگ ہوندے نیں۔ اک اوہ لوگ ہوندے نیں جیہڑے منا مٹی دے تھلے چلے گئے نیں لیکن زندہ نیں، اور کچھ لوگ ایسے وی ہن جیہڑے کہ ٹر وی رہے نیں، چل پھر رہے نیں، لیکن اوہ مردہ نیں۔ اوہ لوگ مردہ نیں جیہڑے کہ بے مقصد جیندے نیں، اور جیہڑے کسے مقصد واسطے جیندے نیں، اوہ ہمیشہ لوگاں دے دلاں وچ زندہ رہندے نیں۔ تے جناب، تسی اس طریقے دی ویڈیو بناؤ، اس طریقے the content لیاؤ تاکہ تہانوں شرمندگی دا سامنا نہ کرنا پوے۔ اور اگر تسی سکون چاہندے ہو کہ تہانوں سکون مل جاوے، تے اوہ یوٹیوب، فیس بک یا نیٹ تے تہانوں سکون نہیں جے ملنا۔ اگر سکون ہی چاہندے ہو کہ سکون ملے، تے فیر اللہ دی عبادت دی طرف رجوع کرو تاکہ تسی حقیقی سکون حاصل کر سکو۔ ایہہ جیہڑے چند دناں دی زندگی ہے، ایہدے اندر اگر تہانوں موقع مل گیا ہے، توبہ کرن دا موقع مل گیا، تے اس توں وڈی سعادت کوئی نہیں۔ اور چاہیدا ہے سانوں، یوٹیوبراں نوں چاہیدا ہے کہ اسی کدی تاں کوئی ایسا میسج دئیے، کدی تاں کوئی اپنی ویڈیو وچ۔ ہر بندے دا کوئی نہ کوئی فین ہوندا ہے، کوئی نہ کوئی چاہون والا ہوندا ہے، کوئی نہ کوئی اس توں سکھ رہیا ہوندا ہے۔ تے تسی کی سکھا رہے ہو، ایہہ جناب تہاڈے تے ڈیپینڈ کردا ہے۔ تے اج دا ولاگ بڑا ہی خاص ہے، ایہدے چ اک آپاں گل وی شامل کرنی ہے۔ تے گل بات ساڈی ہو رہی ہے کنٹینٹ دے حوالے دے نال کہ تسی کی اپلوڈ کر رہے ہو، کی تسی دے رہے ہو، عوام نوں کی وکھا رہے ہو۔ جناب، اک میری گل یاد رکھنا، ٹک ٹاک بند ہو گیا۔ ٹک ٹاک دے اُتے تساں ویکھیا ہے کہ بعض اوقات جیہڑیاں عورتاں نیں، اوہ ون پونے ڈانس پئے کردیاں نیں، بچیاں تکر اوہناں نے لایا ہویا ہے۔ میں سمجھنا کہ اس خواتین دا ایہدے وچ کوئی قصور نہیں، اوہدے وچ اس حضرات دا قصور ہے جیہڑے اوہناں دے سربراہ نیں یا جنہاں دی اوہ ازدواج وچ نیں یا جنہاں دے اوہ زیر سایہ نیں۔ اوہ اس واسطے قصور ہے۔ قاسم کالوآنہ اک شاعر ہویا ہے اور اوہدا بڑا ہی مشہور اک دوہڑا ہا، تے اوہدا مینوں اک سطر، اک لائن ہی آندی، اوہ میں تہانوں سنا رہیا۔ اوہ اک دوہڑے دے وچ اوہ آکھدا ہے کہ کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ اور دوسرا جیہڑا ہے، دوسرے شعر وچ وی اوہناں نے آکھیا ہے کہ اودوں رن سردار سدائندی ہے جدوں مرد بیکار ہو جاندا ہے۔ جناب، اوہ ٹھیک آکھدے ہن، فیر اوہناں نے ٹھیک فرمایا اس شعر دے وچ کہ جدوں تکر بندہ دلہ نہیں ہوندا، اتنے چکر عورت کنجری نہیں بندی۔ اور ٹک ٹاک اتے شریف گھرانیاں دیاں لڑکیاں وی آ کے جناب کی اے جی، اسی فن دا مظاہرہ کر رہیاں، ڈانس کر رہیاں ہوندیاں ہن۔ اوہدے وچ انہاں لڑکیاں دا وی قصور کوئی نہیں، جیہڑے انہاں دے وڈے سن، انہاں نے کچھ ایسے عمل کیتے ہن لوگاں دے نال، جنہاں لوگاں نے مجرے ویکھے۔ اج انہاں دیاں دھیاں خود جیہڑے نا ٹک ٹاک تے آ کے مجرے کر رہیاں نیں۔ تے اگر تسی بچنا چاہندے ہو اور چاہندے ہو کہ عزت دا جیہڑا سہرا اے اوہ ساڈے سر آوے، تے جناب لوگاں دی عزت کرنا شروع کرو تاکہ لوگ تہاڈی عزت کرن، کیونکہ جیسا کرو گے ویسا بھرو گے۔ ایہہ جناب بالکل گل، ایہہ جیہڑے مقولے نیں یا جیہڑیاں ایہہ کہاوتاں نیں، ایہہ بالکل جھوٹیاں نہیں نیں، ایہہ سچیاں نیں۔ اگر اج تسی جیندے نال جو کچھ کردے پئے ہو، کل نوں اوہی جناب لوٹ کے تہاڈے سامنے آ جانا اے۔ کتنے بے وقوف نیں اوہ لوگ جیہڑے کہ دنیا دی خاطر اپنا دین خراب کر لیندے نیں۔ دنیا دوستو دو نیاں دا نام اے، دو نیاں، دو نیاں، یعنی کہ دین تے دنیا نوں رل کے چلو گے تے تسی کامیاب لوگاں چ شمار ہو جاؤ گے، اور اگر تسی خالی دنیا جوڑو گے تے جناب برباد ہو جاؤ گے۔ اک پرندہ اک بزرگ کول آیا، اوہدی چنجھ وی زخمی سی تے اوہدا پوچھڑ وی زخمی سی۔ اوہ بزرگ نے پچھیا کہ توں کون ایں؟ اوہنے آکھیا، میں دنیا، میں ہاں دنیا، اور میں دیندار لوگاں دے پچھے ہونی ہاں، تے دیندار لوگ اگے میری جیہڑے نیں نک دے اتے مک ماردے نیں، اور میرا اس واسطے جیہڑا اے نا نک زخمی اے۔ تے اوہنے آکھیا، تیرا پوچھڑ کیوں زخمی اے؟ اس آکھیا، میں پوچھڑ اس گلوں زخمی اے کہ جیہڑے دنیا دار نیں، اوہ میرے پچھے ہوندے نیں، اور کسے دنیا دار دے ہتھیں کوئی میرا اک پوچھڑ دا اک کھب آ گیا، اوہنے پٹ لیا، اس واسطے میرا جیہڑا پوچھڑ اے اوہ زخمی اے۔ خدارا جناب، دنیا کٹھی کرن پاروں اپنا دین برباد بالکل نہ کرو، اور کسے نوں تسی کچھ نہیں دے سکدے تے اک مسکراہٹ تاں دے سکدے ہو، کوئی اچھا مشورہ تاں دے سکدے ہو جناب، ایہہ وی تہاڈا صدقہ جاریہ اے۔ اور کوشش کرو کہ تسی لوگاں واسطے ایسے رول ماڈل بنو، اس طریقے دے لوگ تسی لوگاں واسطے، اس طریقے دے اک ٹیچر بنو، اس طریقے دے اک استاد بنو کہ لوگ تہاڈے کولوں سکھن، تاکہ کل قیامت والے روز اوہدا جیہڑا اجر و ثواب اے، اوہ تہاڈے حصے چ وی آوے۔ تے باقی اک میں ٹک ٹاک دی، اک میں فیس بک ویکھ رہیا سی، تے فیس بک اتے اک میں ویڈیو ویکھی کہ اوہ اک لڑکی اے تے اوہ بڑا زارو قطار رو رہی اے۔ کی اے جی کہ ٹک ٹاک بند ہو گیا، ساڈا دل نہیں سی لگدا، ساڈا دل لگا رہندا سی، ٹک ٹاک بند ہو گیا، میں صبح اٹھی ہاں تے ٹک ٹاک بند پیا سی تے مینوں بڑا افسوس ہویا۔ میں امید اے کہ میں اتنا اوہ اپنے والد دے مرن اتے نہیں اتنا اوہنے دکھ کیتا ہووے گا، یا اگر زندہ اے تے مرے گا تاں اتنا دکھ اوہ نہیں کرے گی جتنا ٹک ٹاک بند ہون تے اوہ دکھ کر رہی سی۔ پیارے دوستو، سجنو، بیلیو، مترو، جدوں ایہہ موبائل نہیں ہن، جدوں نیٹ نہیں آ تے لوگ ادوں کیویں گزارا کردے ہن، ادوں لوگاں دا دل کیویں لگدا ہا جناب؟ ادوں موقع انہاں نوں ملدا اپنے بزرگاں کول بہون دا، اور بزرگاں کول بہہ کے اوہ اچھیاں تے سوہنیاں سنکھیاں گلاں سندے ہوندے ہن۔ تے جناب بزرگاں دی انہاں نوں مت ہوندی ہئی، اور اوہ جناب مہمان نواز وی ہوندے ہن، اور فحاشی وی اتنی جناب نہیں ہئی۔ ٹھیک اے، جیہڑا آدمی اے، اک گناہ دا نام اے، آدمی کولوں گناہ ہو جاندا اے۔ اگر اس گناہ نوں کر کے تے فیر اس تے اتراونا یا اس اتے قائم رہنا، ایہہ میں سمجھنا کہ جناب گناہ دا جیہڑا اے اوہنوں پکا کرن دا ایہہ ہی ثبوت اے۔ جدوں لوگاں دے کول ایہہ ذرائع نہیں ہن، جدوں نہیں ہا دوسرا، نہ ٹک ٹاک آ، نہ ایہہ موبائل، بلکہ نیٹ ہی نہیں آ جدوں، ادوں لوگ کس طریقے خوش رہندے ہوسن، ادوں لوگ کیویں اپنا گزارا کردے ہن؟ پیارے دوستو، اج وی تہاڈے کول ٹائم اے، جتنے چر زندہ ہو ٹائم اے، اپنے بزرگاں دے نال منسلک ہو جاؤ اور لوگاں واسطے جناب ایسا کچھ کرو کہ لوگ تہانوں دنیا توں جاون توں بعد وی یاد کرن اور ایسا کچھ اپنا چھڈ کے جاؤ۔ تے امید اے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگ رہیا ہوئے گا۔ اک دو شعر شامل کر کے میں جناب چلنا، میں گھر جانا چاہ رہیا اور اگے کیہڑے پاسے سفر کرنا اے، تسی میرے نال رہنا۔ ہو سکدا اے کہ جیہڑا سفر اسی کریے، اوہ وی میں تہاڈے نال شیئر کر دیواں۔ ویڈیو زیادہ لمبی نہ ہو جاوے، اس واسطے تسی بور ہی نہ ہو جاؤ، کیونکہ ایہو جہی گلاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہ سنن واسطے بڑا بھیجا چاہیدا ہوندا اے، بڑا لوگ بور وی ہو جاندے نیں۔ ایہو جہی گلاں سنن واسطے لوگ تیار وی نہیں نیں۔ تے میں تے فیر کر دتیاں۔ اگر چنگیاں لگ جاون تے چینل نوں جناب سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا۔ تے اچھا، شعر جیہڑا میں شامل کرنا چاہ رہیا، اوہ ایہہ کہ دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ تہانوں میں مثال ای سمجھا دیواں، اگے وڈیاں مائیاں جیہڑیاں نا، چکی ہوندی سی ہتھ آلی، اوہدے وچ دانے پاونے، آٹا بنانا تے جناب اوہدی روٹی پکانی، بڑی برکت آلی روٹی ہوندی سی۔ اچھا جناب، اوہ اک کلی لگی ہوندی جیہنوں پکڑ کے اوہ گھمائیندیاں ہن۔ جیہڑا دانا اس کلی دے نال لگ جاندا، اوہ بچ جاندا۔ مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ اور جیہڑا مرشد ہوندا اے، جیہڑا تہاڈا رہبر اے، رہنما اے، اوہ اس کلی دی طرح اے۔ جیہڑا دانا اس کلی دے نال لگ گیا، سمجھو اوہ بچ گیا۔ جیہڑا مرشد دے نال منسلک ہو گیا، سمجھو اوہدی دنیا خراب نہیں ہووے گی اور اوہنوں دین وی مل جائے گا۔ امید اے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہووے تے جناب چینل نوں سبسکرائب کر لینا، بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا۔ اپنے دوست محمد علی خضر نوں دیو اجازت۔ ملدے آں کسے نویں ولاگ وچ۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان ہمیشہ کے لیے پائندہ باد۔